عزیزان گرامی، اس وقت ایک نیا موضوع چھیڑن لگا طبقات امت کی کہانی سید عالم صلی اللہ علیہ وسلم کی زبانی۔ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم آخری نبی نے تو قیامت تک آپ دی امت شریف نے رہنا ہے، تو آپ نے اپنی امت دے طبقے اور گروہ خود بیان کیتے ہیں۔ ایک بڑی ہی عجیب گل ہے، یعنی اپنی امت نو حضور صلی اللہ علیہ وسلم نے انہاں دے عقیدے اور انہاں دے عمل دے لحاظ نال حضور نے انہاں دی تقسیم کیتی ہے، ونڈ پائی ہے کہ اینے اے صدی تک اے سن تک فرمایا ایس طبقے دے لوگ ہون گے، پھر انج ہون گے، پھر انج ہون گے، پھر انج ہون گے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم آپ نے 5 طبقے بنائے نے، 5 طبقے بنائے نے، 5 گروہ بنائے نے امت دے، 5 حصیاں وچ امت نو تقسیم کیتا قیامت تک کا۔ جو یہ بیان کرن لگا ابن ماجہ شریف حدیث دی کتاب کتاب الفتن باب الآیات، کتاب الفتن باب الآیات دے وچ دو سنداں نال انہوں نے یہ روایت لے آندی۔ ابن ماجہ شریف دی پہلا وہ حدیث مبارک پڑھ کے پھر وہ شرح اسی طرح ہی کراں گا جس طرح حجت الاسلام شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ نے ازالت الخفا دے اندر کی تھی۔ ناچیز انہوں دی اتباع کر رہا ہے، جو شرح انہوں کی تھی اسی طرح میں سنا دینی اپنے انداز دینا۔ سید عالم صلی اللہ علیہ وسلم تو حضرت انس بن مالک روایت کردے نے قال امتی علی 5 طبقات، میری امت 5 طبقے ہیں، میری امت دے 5 طبقے نے۔ ف40 سنہ اہل بر و تقوی، 40 سال بر و تقوی والے، 120 سال تک اہل تراحم و تواسل، 160 تک اہل تدابر اور تقاطع، پھر قتل و غارت، تے اللہ کو نجات منگیا۔ جی دوسری روایت کلو طبقہ 40 عاما، ہر طبقہ 40 سالاں ہوئے گا۔
فاما طبقتی و طبقت اصحابی فاہل علم و ایمان واما الطبقۃ الثانیہ ما بین الاربعین الی الثمانین فاہل البر والتقوی. یہ دوسری سند جڑی ہے اس نال جس طرح روایت ہے اسے دوتے اشارہ کرنی. حضور نے 5 طبقے بنائے. پہلا طبقہ فرمایا علم اور ایمان والا ہوئے گا. دوسرا طبقہ نیکی اور پرہیزگاری والا ہوئے گا. تیسرا طبقہ آپس دے اندر نیک اخلاق والا ہوئے گا. اگلا طبقہ وہ ایک دوسرے تو بچ کے رہن والا ہوئے گا، تنہائی ورتن والا. پھر قتل و غارت آ جانی. سید عالم صلی اللہ علیہ وسلم دے فرمان عالی شان دا ایک ترجمہ سمجھو. پہلا گروہ حضور نے دسیا ایمان تے علم والا، دوسرا دسیا نیکی پرہیزگاری والا، تیسرا دسیا عمدہ اخلاق والا، ایک دوسرے نال جوڑ کے رہن والے. اگلا دسیا ایک دوسرے تو پاسے رہن والے. یہ بنا کے اگلا دسیا پھر قتل و غارت والا طبقہ ہونا ہے، فساد والا. یہ 5 گروہ بن گئے. ہن ہر گروہ دی اساں تفصیل شرح کرنی ہے. شاہ صاحب رحمہ اللہ نے جس طرح کیتی اس طرح دسنا. پہلا گروہ، پہلی جماعت، پہلا طبقہ، پہلا ٹولہ حضور دی امت دا، وہ حضور نے دسیا ایمان اور علم والے. اس تو پہلا کہ اس طبقے دی وضاحت کراں، یہ ذہن چ رکھ لو کہ اتھے آپ نے جڑی تقسیم فرمائی ہے نا، وہ کچھ خصوصی چیزاں جڑیاں ہوندیاں نا انہاں نو مد نظر رکھ کے فرمائی. فضیلتاں، خصوصیتاں، انہاں نو مشترکہ چیزاں جڑیاں انہاں نال تقسیم تے نہیں ہوندی نا. اہل علم حضرات موجود ہیں جنس سے تقسیم نہیں ہوتی، تقسیم فاصل سے ہوتی ہے، عوارض سے ہوتی ہے. مشترکہ شیواں نال تے تمیز نہیں نہ ہوندی. فرق جڑا ہوندا ہے انہاں صفتاں نال ہوندا ہے جڑیاں خاص ہوندیاں نے، جڑیاں ایک وچ پائیاں جان دوسری وچ نہ پائیاں جان. ہن اگر اسی یہ آکھیے کہ اللہ دی مخلوق تے فرق نہیں کر سکتے، سارے ایک ہو جائے، سارے مشترکہ نے. لیکن فرق جدو کریں گے پھر اسی آکھاں گے اللہ دی مخلوق ایک فرشتے ہیں، ایک جنات ہیں، ایک انسان ہیں. پھر فرشتیاں میں تقسیم کریں گے، انہاں دیاں لباں گے خصوصیتاں، جی یہ جبریل امین نے، فلان نے، فلان نے. فصول، عوارض، تشخصات نال جا کے پہچان ہوندی ہے، تمیز ہوندی ہے، فرق ہوندا ہے. یہ علمی لفظ نے. سادے لفظ کی نے؟ سادے لفظ یہ نے کہ جیڑیاں امتیازی گلاں ہوندیاں نے انہاں نال فرق ہوندا ہے، مشترکہ گلاں نال فرق نہیں ہوندا. یہ سادی زبان ہے. پہلے لفظ منطق دے سن، یہ لفظ سادے دے جٹکے.
کہ مشترکہ چیزاں نال بابے آدم دی اولاداں کوئی فرق نہیں کر سکتے. ہاں جس لئے فرق کرنا ہوئے گا تو پھر یہ نہیں کرو گے یہ مسلمان ہے یہ کافر ہے. ہوں تقسیم ہونی شروع ہو جانی, ہوں ونڈ پینی شروع ہو جانی. کافر ہے, مومن ہے, نیک ہے, بد ہے, حضور کی امت ہے, موسیٰ علیہ السلام کی امت ہے, فلاں کی امت ہے, فلاں کی امت ہے. ونڈ ہونی شروع ہو جانی. یہ جڑیاں امتیازی صفات ہوندیاں انہاں نال تقسیم ہوندی. مشترکہ چیزاں حضور نے سامنے رکھ کے ونڈ نہیں کیتی, ونڈ کیتی ہے خصوصیتاں نال. مشترکہ کیڑیاں نے وہ ساری امت دے اندر مشترکہ ادب غیرت تے کفر مخالفت, یہ ساری امت واسطے ضروری. ادب غیرت اور کفر مخالفت جیڑی ساڈے بزرگاں دسی تے جیڑی آ متعارف کرائی ہے ساڈی قوم وچ او دا علم کوئی نہیں سی. او تے ہے مشترکہ, صحابہ وچ بھی ہے سی, سب تو زیادہ سی. پھر اسی طرح مومنا واسطے یہ تین صفتاں ضروری نے, مشترکہ نے سارے وچ. لیکن حضور نے انہاں نو سامنے رکھ کے ونڈ نہیں کیتی. حضور نے جیڑی شے نال ونڈ کیتی ہے پہلی صفت صحابہ دی دسی. فرمایا میرے صحابہ دا طبقہ جیڑا ہے وہ ہے علم تے ایمان والا. علم تے ایمان والا طبقہ ہے. کیوں؟ آپ جدو تشریف لے آئے اس لیے جاہلیت سی, کفر سی, کوئی دین نہیں, کوئی طریقہ نہیں انسانی. سید عالم صلی اللہ علیہ وسلم دے اللہ نے وحی فرمائی, آپ ایک مخصوص انسانہ دا طریقہ لے کے آئے, دین لے کے آئے. ہن سب تو پہلا طبقہ جڑا سی نا او دی عظمت اور او دا امتیاز اور او دی شان اسے وچ سی کہ تہاڈا کم ہے کہ نبی جڑے دین دی امانت لے کے آئے نے دل سچے نال نبی دے منہ شریف چوں سن کے اینو منو اور من کے تے جو شرع دین دے رہے نے اینو دل دماغ وچ محفوظ کرو تاکہ تسی ایمان اور علم والے بنو. بڑا کام یہ ہوئی سی کہ علم نبی دا محفوظ کیتا جائے. جے نبی دا علم صحابہ محفوظ نہ کر دے تے امت رہندی دنیا تک سوائے جاہلیت اور کفر دے انہاں کول کچھ نہیں سی رہنا. تا کر کے نبی دے صحابہ دی عظمت ہی اسے وچ حضور نے خود دسی ہے کہ پہلا طبقہ ایمان اور علم والا ہے. ایمان تو مراد میرے تو دین سن کے مینوں ویکھ کے انہاں منیا ہے تو یقین انہاں دا حل ہے. لکھ دنیا ادھر دی ادھر ہووے انہاں دا ایمان یقین وچ ماسا فرق نہیں آ سکدا. تو اعلی ایمان والے اعلی یقین والے لوگ سن, انہاں نو ایمان والا تاں فرمایا ہے جس لئے انہاں تصدیق کیتی ہے حضور سرکار دی. سنگیا سمجھی ذرا, جس لئے انہاں تصدیق کیتی آقا دی اس لئے تصدیق کرنا حضور دی اتنا ایک مشکل ہے کہ او دے واسطے کوئی مثال نہیں اسی دے سکتے. جے آکھیے کہ کولیاں انگاریاں دے اوتے ترنا اے بھی گھٹ سی, اس تو ہی اوکھا کم سی. نبی آخر الزمان نو اس لئے مننا, اس لئے آپ نو سچا مننا, کیونکہ سچے منن دا مطلب ہی یہ سی کہ ساری دنیا نال جنگ لینی ہے, لڑائی لینی ہے. ہاں جی, تے ہر طرح نال دشمنی لینی ہے تے اپنے آپ نو تے اپنی ہر شے تو ہاں جی اپنے آپ نو تے اپنی ہر شے نو او ایویں سمجھ لوکاں دے داڑاں دے تھلے دے کے پیسواون والی گل سی تے اپنے آپ نو ہلاکت وچ پاؤن والی گل سی, بربادی وچ پاؤن والی گل سی.
یہ ہن بڑا وڈا کم سی. یہ صحابہ تو درجہ بدرجہ ہویا ہے. جیڑا سب تو پہلا ایمان لیاون والا ہے اور سب تو زیادہ ایمان اور یقین والا ہے. تسی خود سمجھدار ہو کسے نو ابتدان مننا اوکھا ہوندا ہے, جسلے دوسرا مننے کچھ سوکھا ہو جاندا ہے, جسلے تیسرا مننے پھر کچھ سوکھا ہو جاندا ہے, جسلے چوتھا مننے پھر ہور سوکھا ہو جاندا ہے, جسلے جگ منن لگ پوے پھر اور سوکھا ہو جاندا ہے. سب تو اوکھا کم کلیاں مننا ہے جڑا صدیق اکبر نے کیتا ہے. آئے ہائے ہائے, میں اپنی مثال دینا. جسلے یہ ہوئی فکر اٹھی اسلے جڑے پہلو لگے سن انہاں دا لگنا بہت اوکھا سی. ہر بندہ سانو تٹھی نظر نال ویکھدا سی کہ پتہ نہیں یہ کی بلان ہے. تے ہن ٹولے دے ٹولے بجے لگے ہوندے نے. اوکھے ویلے کسے دا سنگی بننا بہت اوکھا ہے, سوکھے ویلے دا سنگی بننا بہت سوکھا ہے, اور اصل سنگی وہی ہوندا ہے جڑا اوکھے ویلے بنے. سمجھ آئی کہ نہیں؟ یہ پکیاں گلاں نے. جیڑا اوکھے ویلے کسے نال رہ جاندا ہے وہ پکا سنگی ہوندا ہے, ٹوٹدا نہیں. ٹوٹدا نہیں. تو سید عالم صلی اللہ علیہ وسلم جسے آپ نے اعلان فرمایا ہے اس وقت حضور دے نال لگنا آقا نو مننا بہت اوکھا سی. لہذا بزرگاں جو فرمایا ہے بیبیاں وچوں سیدہ خدیجہ دے ایمان دے نال دا کوئی نہیں, بچیاں وچوں شاہ علی دے ایمان دے نال دا کوئی نہیں, تے بابیاں وچوں مولا حضرت صدیق دے نال دا کوئی نہیں. کیوں بیبیاں وچوں او کھلوتیاں نے اسلے جویں صحیح بخاری وچ آیا ہے کہ آپ علیہ الصلوۃ والتسلیم جسلے پہلی ملاقات جبریل دی کر کے آئے نے تے حضور دا جسم شریف کم رہا سی تے گھر تشریف لے آئے نے تے فرماندے نے زملونی مینوں چادر پواؤ کپڑے پواؤ. تے اس لیے سیدہ خدیجہ پاک ہوراں آپ علیہ الصلوۃ والتسلیم تے ایمان لے آندے اور آپ نو تسلی دین دی کوشش کی. تسلی دین دی کوشش دا مطلب یہ ہے کہ انہاں اپنے اعتقاد دے مطابق تسلی دین دی کوشش کی, تسلی دتی ہے, ورنہ حضور دے حال دا تے انہاں نو پتہ نہیں سی نا. حضور دے حال دی خبر نہیں سی اندر دی کہ اندر کی. وہ سمجھدیاں سن کہ حضور گھبرا گئے نے تے تسلی دے. اوتھے گھبراؤن دا مسئلہ نہیں سی, وہ مسئلہ ہی اور سی. تو سیدہ خدیجہ پاک اس وقت ورقہ بن نوفل کو آپ نو لے جانا وغیرہ اس لیے آپ نے ایمان لے آندا ہے بی بی پاک نے گھر دے اندر. توجہ, لیکن تھانوں پتہ ہے سمجھدار ہو گھر دے اندر بی بی دا مننا سوکھا ہے. ہوئی تے اپنی بی بی, ہوئی تے اپنی بی بی, گھر والی, آخر خاوند نال گزارا کرنا ہے, یہ سوکھا ہے. بچے سن مولا علی, بچے دا بھی اتنا دھیان نہیں اگلے کر دے. بچہ جو ہویا یار انہاں دا بھی سوکھا سی مننا, اوکھا کم صدیق اکبر دا سی کیونکہ مرد میدان سن. بی بی گھر میں رہتی ہے, بچے بچے ہی ہیں, ہر بندہ دھیان نہیں کرتا. جی مرضی گل کر کھلوے اگلے نو وٹ نہیں لگتا, گسا نہیں لگتا, گسا وڈیاں دا لگتا ہے.
جسلے صدیق اکبر اعلان کیتا ہے اس لیے بہت اوکھا کام سی، تاں حضور نے جسلے اپنے صحابہ نو فرمایا ہے، جسلے کوئی گل بات ہو گئی ہے کسی صحابی دی حضور صدیق اکبر نال دے حضور نے فرمایا حل تارکون لی صاحبی، حل تارکون لی صاحبی، یار کی گل ہے تسا میرے یار نو میری وجہ نال نہیں چھڈ سکدے، تواڈے نال جو بھی کوئی کر کھلوے تسی میں محمد دا منہ ویکھ کے اینو چھڈ دیا کرو، کی تانوں پتہ نہیں کہ جس ویلے میں آکھیا سی میں محمد اللہ دا رسول ہاں تسی کہندے سو کوڑا ہے، یہ کہندا سی سچا ہے، ہن او دا اے مطلب نہیں کہ ہور کسے نہیں آکھیا سچا ہے، اس لیے سیدہ خدیجہ پہلا آکھیا سچا ہے، مولا علی سرکار بچے سن انہاں بھی آکھیا سچا ہے، لیکن انہاں دے سچے آکھن دی ایڈی حیثیت نہیں سی، ہاں جی کیوں کہ وہ گھر والی گھر وچ رہندی ہے، ہاں جی وہ بچے نے تے جس بندے نے دنیا نو ہلایا ہے، جس دی گل نے دنیا نو ہلایا ہے وہ گل صدیق اکبر دی سی، اس واسطے حضور نے فرمایا میں باقیاں ال نہیں ویکھدا میں اے دے ال وینا، کیونکہ اے مرد میدان اس لے کھلوتا ہے دنیا وچ جس لے دنیا وچ کسے دے اگے کوئی نہیں سی کھلو سکدا۔ توجہ ہے سونا بول دے نہیں جی، اس حدیث مبارک نو سمجھن واسطے اے ناچیز دے بول انشاءاللہ اے اوکھے تو اوکھی حدیث دے لفظاں نو سوکھا کر دیں۔ تو ایمان والا طبقہ ہن ایمان انہاں دا کیونکہ اعلی ہے، بعد والے دا ایمان ٹھیک ہے انڈٹھا ایمان بہت ہی انڈٹھا ایمان بہت ہی اعلی ایمان ہے، لیکن سنگیا یہ بھی تے ویکھ انڈٹھیا ایمان لاؤن والے اج میں تسی اسی بیٹھے ہیں، انڈٹھیا ایمان لیاون والے کڈے سوکھے وقت وچ ایمان پہ لیاوندے نے، جے یہ مانتے نے جمدیا انہاں دے پیو انہاں دے دادے سارے جمدیا مسلمان نے، یہ جس گھر اکھ کھولدے نے ہر پاسوں کلمے دی آواز آوندی ہے، انہاں نوں کیڑا اوکھا ہے؟ ظلم زیادتی ہوے گا اگر کوئی سمجھے انڈٹھے ایمان لیاون والے حضور دے صحابہ تو ایمان وچ ود گئے، نہیں، اللہ وحدہ لا شریک مولا یہ دیکھدا ہے کہ یقین کڈا ہے، اور یقین اس لیے ہوندا ہے پختہ سنگیا جس لیے مخالفت ہوندی، جس لیے ڈر ہوندا ہے، جس لیے خوف ہوندا ہے، تاں تے اللہ نے قرآن وچ فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ اللہ سونا فرماندا ہے قسم کھا کے اساں تانوں ضرور ازماواں گے، خوف نال، مال گھٹ کر کے، تکلیفاں بیماریاں دے نال، ہر طرح آزماواں گے، پھر صبر والےاں نوں بشارت دے۔ اور سنگیا قربان جاواں ایتھے فرماندا ہے آزماواں گے تانوں سانوں آزمائش، تانوں سانوں آزمائش کسے وقت زندگی جاوے۔ اور صدیق اکبر دے صحابہ او ایمان والے نے جنہاں نوں ایمان لیاوندیاں ہی آزمائشاں وچ پینا پیندا سی، بلکہ انجاک انہاں دا ایمان ہی سراپا آزمائش تے امتحان سی۔ تینوں سانوں دے کدی آونی ہے، ڈر آنا ہے کدی آنا ہے،
انہاں نو تے ایمان لیاوندیاں پہلو ہزاراں ڈر، ہزاراں خوف، ہزاراں امتحان اکھاں دے سامنے دسدے سن تے پھر بھی آندے سن ویکھی جائے گی من لینے ہے او بول دے نہیں. ہن پتہ لگا کیوں صحابہ دے نال دا ایمان نہیں ہو سکدا. تا کر کے قدرت والے نے قرآن وچ ونڈ کیتی. اللہ سونا فرماندا ہے ایک او صحابہ نے جنہاں فتح مکہ تو پہلو اسلام لے آندا ہے، کون ہے جنہاں فتح مکہ تو بعد اسلام لے آندا ہے. رب فرماندا ہے دوویں برابر نہیں. جڑے فتح مکہ تو پہلو اسلام لے آن والے نے انہاں دے درجے اعلی نے. وہ کیوں اعلی نے دسو؟ اعظم و درجہ اللہ فرماندا ہے اعظم و درجہ. انہاں دے درجے وڈے نے. کیوں وڈے نے؟ فتح مکہ تو بعد وڈی اڑ، وڈی رکاوٹ، وڈی دشمنی عرب دے علاقے چ ٹوٹ گئی سی. مکے والے مشرک سن، انہاں دی سرداری سی. ام القراج رہندے سن، وڈے شہر دنیا وچ رہندے سن. وڈی سلطنت انہاں دی سی عرب دے علاقے چ. جدوں یہ ٹوٹ گئی اگاں دشمنی نہ رہے. جدوں نہ رہے پھر فوجاں در فوجاں بھجیاں ہوندیاں سن. اللہ نے فرمایا فوجاں در فوجیاں لگیاں ہوندیاں نے. ہاں جی یہ لگیاں ہوندیاں نے. لیکن جس ویلے فتح مکہ نہیں سی ہویا اس لیے فوجاں نہیں سناوندیاں. اس لیے پھر اکو دکا ہی آوندا سی. بول دے نہیں جی. ہاں اس لیے تے اے ہن پھر سب تو پہلے ایمان لیاون والے انہاں دا ایمان اعلی، یقین اعلی. انہاں دے نال دا ایمان کوئی نہیں. سنگیا او 40 بندے جڑے عمر نے آن 40 پورے کیتے سن، جنہاں دے اندر حضرت بلال بھی شامل نے. حضرت بلال بھی شامل نے. اے 40 بندے مومن جڑے ہوئے نے انہاں دے نال دا ایمان کوئی نہیں سی. یہ اعلی لوگ سن. یقین انہاں دا اعلی ایمان اعلی ہے اس لیے حضور نو منن والے نے جس لے جگ منن والا نہیں. بول دے نہیں کوئی منن والا نہیں. مننا جان جو کھوج پاؤنی سی. سوکھا مننا ہو رہے. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت. حضور سیدنا پیر سید منیر الحق شاہ صاحب آستانہ عالیہ مہر آباد شریف. کرسی نہیں رکھی نے. اچھا پیچھے بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق. تمام حضرات بیٹھ جائیں. تمام حضرات بیٹھ جائیں اپنی سیٹوں پر. تمام دوست بیٹھ جائیں. اللہ اکبر و کبیرہ. لاکھ خوش آمدید زیب آستانہ عالیہ مہر آباد شریف تشریف لے آئے نے.
زیارت فرما رہے ہو، اللہ جل شانہ اس آستانہ مبارک دی برکات نو قائم دائم فرماوے۔ عزیزان گرامی، عرض کر رہے ہیں کہ سب تو افضل اور اعلی ایمان کنہاں دا ہے؟ صحابہ دا۔ پھر سارے صحابہ ایک نہیں، او صحابہ جیڑے فتح مکہ ہے، دو قول نے، فتح مکہ یا حدیبیہ۔ صحابہ فرماندے نے اسا حدیبیہ نو فتح شمار کر دے سن، ساڈے نزدیک فرمایا فتح ہوئی۔ دو قول نے، بھاویں فتح مکہ ہوئے بھاویں حدیبیہ ہوئے، اس تو پہلا ایمان لیاون والے وہ اعلی ایمان والے سن۔ کیوں؟ اس لیے ایمان لیاونا اوکھا سی۔ جنہ ایمان لیاونا اوکھا ہوئے، مشکل ہوئے، اونا ایمان دا درجہ اعلی ہوتا ہے، اونا ایمان دا درجہ افضل ہوتا ہے۔ تو حضرت سیدنا صدیق اکبر دے ایمان دے نال دا ایمان اس واسطے نہیں کہ انہوں نے اس لئے ایمان لیاوندا ہے جس لئے ساری دنیا وچ ایمان لیاونا سب تو اوکھا کام سی۔ اور اے ہوئی مطلب ہے اس صحیح حدیث دا جڑا حضور نے خود دسیا ہے، اللہ اکبر و کبیرہ۔ حدیثاں پڑھنیاں سوکھیاں نے، سمجھنا بہت اوکھا ہوندا ہے۔ سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مختلف حدیثاں میں جایا، حضور نے فرمایا میرے ایمان نو، میرے انو حدیث میزان کہندے نے، حدیث میزان ترکڑی دی حدیث۔ حضور دے سامنے منظر ظاہر کیتا اللہ نے ترکڑی دا، ترازو دا، حضور نے دیکھیا، دکھایا گیا، ایمان دے وزن کرن دی ترکڑی وکھائی گئی تے سامنے ایمان تول کے وکھائے گئے تے حضور نے او دا منظر پھر سانو بیان فرمایا ہے۔ حضور نے فرمایا ایمان تولیا گیا ہے خدائی دے نال، میں محمد دا، میرا ایمان ود گیا سب نالوں۔ پھر ایمان تولیا گیا ہے صدیق اکبر دا، او دا ایمان پھر ساریاں تو ود گیا ہے۔ حضور دی امت دے اندر حضرت صدیق اکبر دا ایمان تائیں وڈا نکلیا سی، تائیں بھارا نکلیا سی، تائیں بھارا نکلیا سی، تائیں وزنی نکلیا سی کہ حضرت صدیق اکبر جڑے حال چ ایمان لیاندا ہے کسے بھی نہیں لیاندا۔ ظالم ہوے گا وہ بندہ جڑا آکھے حضرت خدیجہ الکبریٰ پہلا ایمان لیاندا نے لہذا انہاں دا ایمان آلہ ہے، مولا علی پہلا ایمان لیاندا ہے بچے سن انہاں دا ایمان آلہ ہے۔ سنگیا پہلو ہی ونڈ کر بیٹھا وا، دس بیٹھا وا، گھر والی دا مننا سوکھا ہے، بچے دا مننا بھی سوکھا ہے، کوئی وہ دھیان کردا ہی نہیں۔ جے غلط گلاں بھی کر جاوے تے تاوی اگلے آندے نے ہویا تے بچہ پتہ نہیں کی پیا آکھدا ہے۔ ہمیشہ اوکھی گل وڈے دی ہوندی ہے، وڈے دی گل دی اہمیت ہوندی ہے۔ حضرت صدیق اکبر نے جدو ایمان لیاندا ہے امتحان انہاں تے پے نے، نہ سیدہ خدیجہ دے پے نے، نہ مولا علی دے پے نے، صدیق اکبر دے امتحان پے نے، سختیاں انہاں دے آئیاں نے۔ تا مدینے دے تاجدار نے فرمایا میری امت ساری دا ایمان ایک پاسے رکھیا گیا ہے، ابو بکر دا ایک منے رکھیا گیا ہے، ابو بکر دا ایمان ود گیا ہے۔ لیکن اتنے ایک نقطہ سمجھا دوا ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ وہ نقطہ ہے وہ آخرت دی ترکڑی، غیب دی ترکڑی، ترازو جنوں آکھدے نے، او دا تے اس جہان دے ترازو دا فرق ہے۔ سمجھاواں نقطہ پہلی بار ہی سنو گے ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ وہ قیامت والے دن بھی تے عمل تلنے نا،
کہ نہیں تولنے؟ اوتھے بھی وٹا ہے، کنڈے وٹے اوتھے بھی ہیں، ترازو اوتھے بھی ہے، توجہ ترازو ایتھے بھی ہے. ایک غیب والا اعمال تولن والا، ایمان تولن والا جڑا ترازو ہے نا، او دے تے اس جہان دے ترازو وچ فرق ہے. کی ایتھے جیڑی شے وزنی ہوندی ہے نا او دا پلڑا تھلے بہ جاندا ہے. ایویں جیڑا پاسا بھارا ہوئے او تے ہولا اتاں چکیا جاندا ہے. اس جہان دے تے او غیب ایمان تے عمل دے ترازو دا نظام اس تو وکھرا ہے. اوتھے جیڑا بھارا ہونا ہے نا اونے اتاں ہو جانا ہے، تے جیڑا ہونا ہے ہولا اونے تھلے بہ جانا ہے. یہ کیوں رب نے نظام بدلیا ہے؟ اس واسطے بدلیا ہے ہائے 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 تاکہ ایمان تے نیک عمل تھلے ہون تے اے نیک عملاں دی بے ادبی ایمان دی بے ادبی ہے. لہذا اینو اچا رکھو تے ذہن چ پا دیو جیڑا اچا ہے اے ہوئی بھارا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضور خواجہ محمد شفیع چشتی صاحب. آستانہ عالیہ مہرآباد شریف، آستانہ عالیہ مہرآباد شریف. توجہ ہے نہیں سمجھ آئی گل دی؟ اور سونے رب دی بارگاہ وچ ہائے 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 دس او دے سجنا دی قدر کنی ہے جنہاں دے ایمان تے عمل دی قدر ہے کہ انہاں بھی گوارا نہیں کہ پلہ تھلے پوے. کیوں نہ انچا کرو، اینو اچا کر کے تے پھر آکھو یہ ہوئی بھارا ہے. او بول دے نہیں. اور ایدے چ ایک ہور راز بھی ہے نا، کی ہور راز بھی ہے کہ جہنم تھلے اہل کفر تھلے جان گے، جنت اتے اہل جنت اتے جان گے. تا کر کے ادھر دیکھ جڑے ہوندے نے اہل کفر، اہل دلالت اور جہالت، انہاں دے خیالات ہمیشہ تھلے رہندے نے زمین وال، اور جڑے ہوندے نے اہل ایمان، ہاں جی اہل ایمان اور اہل شان، انہاں دے ہمیشہ خیالات اسماناں تے اتے رہندے نے. انہاں دے خیالات بلند آندے نہیں، یہ پست خیالات رکھدا ہے، نیویں رکھدا ہے خیال، وہ اونچے خیال والا بندہ ہے. معلوم ہویا اہل ایمان اہل ایقان انہاں واسطے جویں اللہ نے جنت اونچے اتے بنائی ہے، فضیلتاں اتے بلندیاں نال لبدیاں نے، اسی طرح اللہ تعالی نے اعمال تے ایمان دے تولن وچ پلڑا جڑا ہے نیکاں دا تے نیکی دا انہوں ہمیشہ اونچا ہی رکھیا ہے. بولنے نہیں جی. تا کر کے ساڈا کلندر اقبال بھی جدے دس بولدا ہے نا، وہ کہندا ہے ویکھ جڑے کافر ہوندے نے اے ہوندے نے گرجاں گدھاں. گدھ جان دیو، گرج جان دیو، ساری سرہ کے جاندے نے گج. وہ گج گرد ہے، گدھ تے کرگس فارسی جاندے نے. وہ کہندا جنی بھی اتے جاوے او دا خیال ہیٹھاں ہی رہندا ہے، تے جیڑا باز ہوندا ہے اے ہیٹھاں بھی بیٹھا ہوے تے خیال اونچا ہی رکھدا ہے. ہائے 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 او بول دے نہیں. ساڈا اقبال فرماندا ہے پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں، پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں، کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور. آندا اٹھ دے کوئی فضا وچ نے پر خیالاں دا فرق ایک دے خیال
تھلے مردار لبدے نے، دوسرے دے خیال رب غفار لبدے نے۔ مومن دے کافر دا ہی فرق ہوندا ہے، کافر دنیا ہی لبدیاں مر جاندا ہے، مومن رب نو ہی لبدیاں مر جاندا۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر دا ایمان تولیا گیا ہے ساریاں دے نال، ود گیا ابو بکر دا ایمان۔ حضور نے ظلم نہیں کیتا، حضور غلط بیانی نہیں فرمائی، حق کے عین حق کے عقل حکمت بھی یہ ہوئی آخری ہے۔ تو اپنے جہان نظر فرماویں گا، تیرا بھی دل فیصلہ کرے گا، جیڑا اوکھے ویلے تیرے نال کھلوے گا او تیرا یار غار ہوے گا، تیرا سچا دلدار ہوے گا، تو بھی اصل اونوں ہی اپنا یار سمجھے گا جڑا سوکھے ویلے آوے، سوکھے ویلے آوے، جدے تے دکھ مصیبتاں تکلیفاں اونج نہ آون، او تو دوسرے درجے وچ رکھے گا، اونوں پچھلے درجے دا یار سمجھے گا، اگلے درجے دا اونوں ہی سمجھنا ہی۔ اور سنگیا صدیق اکبر اگلے درجے دے یار نے، یار غار نے، تا کر کے حضرت امام زین العابدین، امام زین العابدین حسین پاک دے پتر تو پوچھا گیا دسو ابو بکر عمر دا مقام حضور دی بارگاہ وچ کی سی؟ فرمایا اوہی سی جڑا اج قبراں وچ ویکھدے جے پئے۔ توجہ ہے، یہ امام زین العابدین دا فرمان ہے اور صحیح سند نال انہاں تو ثابت ہے۔ ہاں جی ایویں چھوٹی موٹی کتاباں دے حوالے نہیں، سند صحیح نال امام زین العابدین تو ثابت ہے۔ آپ تو پوچھا گیا ابو بکر عمر دا مقام کی حضور دی بارگاہ؟ فرمایا جڑا ہن ویکھدے ہوئے ہوئی اور کی بول دے نہیں جی۔ اور سنو لوگ جی میں مرضی سمجھن، اوتھے اللہ تعالی نے جدو دفنوایا نا تو پتہ کیویں دفنے نے؟ انج نہیں دفنے بھئی تسی سمجھو سجیوں ابو بکر دے کھبیوں نہ، انج دفنے نے۔ او دفنان دے وچ ہی شان ظاہر ہو گئی، مقام تے مرتبے دا پتہ لگ گیا دفنان وچ، کیونکہ جسلے دفنایا جاندا ہے اس لیے رکھیا جاندا ہے سجے پاسے، منہ کیتا جاندا ہے میت دا قبلے نو، انج پاسے بھرنے رکھیا جاندا ہے، سیدھا رکھدے نے کئی لوگ، سیدھا خلاف سنت، سنت ہے انج منے رکھنا۔ وہ جڑی سامی بناندے نے، سامی والے پاسے کنڈ لا دیندے نے تے مغرب والے پاسے منہ انج پاسے بھرنے، ٹھیک حضور سرکار نو ایویں رکھیا گیا۔ پھر صدیق اکبر دی واری آئی، وہ حضور سرکار دی کنڈ شریف والے پاسے ایک دو گٹھا ہیٹھاں، کنڈ شریف والے پاسوں ایک دو گٹھا ہیٹھاں، پھر انہاں دا رخ شریف، انہاں دا رخ شریف حضور دی کنڈ والے پاسے، ہائے ہائے ہائے، تاکہ عاشق اپنے محبوب دا دیدار ہی کرتا رہے۔ توجہ ہے، دیدار تے ہے ہی ہے، کہ رکھن وچ بھی دیدار ہوندا جاوے۔ پھر حضرت عمر دی واری آئیے، انہاں نو حضرت صدیق اکبر دے پیچھے دو گٹ ہیٹھاں کر کے، ہائے ہائے، دو گٹ ہیٹھاں، میرے کول کتاباں اوتھے نے، میں لے نہیں آندیاں، نہیں تے تانوں دکھاندا قبراں دا نقشہ بنیا اماماں جڑا بنایا ہے، ہاں جی، تو او پیچھے پھر لیٹے نے، انہاں دا منہ شریف حضرت صدیق اکبر دی کنڈ والے پاسے، ابو بکر دا منہ شریف رسول اکرم والے پاسے، رسول اکرم سرکار دا رخ شریف قبلے والے پاسے،
حضرت صدیق اکبر دا رخ نبی پاک والے پاسے، حضرت فاروق اعظم دا رخ حضرت صدیق دے پاسے، لیکن دو دو گٹھاں دا فرق ہے. ہٹھاں رکھتے گئے نے کیوں؟ تاکہ اگر برابر رکھیے تو بے ادبی ہے. حضور دے برابر صدیق نہیں رکھ سکتے، صدیق دے برابر عمر نہیں رکھ سکتے، کدھر بے ادبی نہ ہو جاوے. اور معلوم ہویا جنہ قبر رکھن چ ایڈے ادب دا لحاظ رکھیا وہی سنی نے. ایڈے ادباں دا لحاظ، ایڈی بریک گلاں دا لحاظ سنی ہی رکھ سکدا ہے. دوجے تے آندے نے کی ہوندا خیر میر یا کچھ بھی نہیں ہوندا. او بول دے نہیں. خیر اس دے اوتے جھٹ لاونا اس واسطے ضروری سی کہ ایمان بالغیب ان نٹھیا ایمان سمجھ کے اج والیاں دا تے ودا نہ بیٹھ دے اساں انہاں یاراں تو کیوں جی آکھے جی اساں انڈٹھیاں لیندا ہے. بعض حدیثاں وچ بھی آیا ہے، لیکن او دا مطلب اے ہوئیے انڈٹھیا ایمان حضور نے دسنا سی اے بہت اچھا حال ہے، لیکن اے دے وچ جڑا یقین ہوندا ہے نا اے اس یقین دے نال دا نہیں ہو سکدا جڑا حضور نو ویکھ کے اس ویلے لیاندا ہے جس ویلے کوئی نہیں سی لیاون والا. بول دے نہیں جی. فرمایا عاشق سوئی حقیقی جیڑا عاشق سوئی حقیقی جیڑا قتل مشوق دے مننے عشق نہ چھوڑے یارا مکھ نہ موڑے چھوڑے عشق نہ چھوڑے یارا مکھ نہ موڑے پیاسے تلواروں کھنے حسین علی دا سر دے وے راز نہ پھنے کوئی گل نہیں. اگر سلطان باہو سرکار دے شیر مبارک دے اندر انہاں دے عقیدے دے مطابق نا چیز کہہ دے وے سچا عشق اور صدیق اکبر
عقیدہ ہوئی سی او تے پھر اس لئے حال کوئی بنیا ہے شان حسین بیان کردیا انہیں فرما دیتا ہے جے شان صدیق بیان کرنی ہوندی تے آپ نے ہوئی کہنا سی سچا عشق او صدیق اکبر دا سچا عشق او صدیق اکبر دا سر دے ہر شے دے راز نہ بھنے استاد العلماء مفتی فضل احمد چشتی صاحب توجہ فرما سنگی آدھر اللہ بولو سبحان اللہ قربان جاواں اے انہاں دے ایمان دی گل سی ہن حضور نے دے دو گلاں رلائیاں فرمایا پہلا طبقہ ایمان تے علم والا ہے میرے صحابہ دا دور فرمایا ایمان تے علم والا ہے ایمان تے علم والا ہے انہاں نو ایمان والا کیوں آکھیا ہے او دس چھڈیا ہے علم والا کیوں آکھیا ہن او دی وضاحت کر دینا وا ذہن چ گل نکل دے میں پانچ طبقے پہ دسنا موضوع تے چھیڑیا ہے نا کہ سونے نبی نے پانچ گروہ اپنی امت دے بنائے نے پہلا طبقہ فرمایا اہل ایمان اور علم وہ بول دے نہیں انہاں کول ادب بھی پورا سی غیرت بھی پوری سی ادب بھی پورا سی غیرت بھی پوری سی کفر مخالفت بھی پوری سی ایمان دے تقاضے پورے سن لیکن سونے نبی نے ایمان والا تے علم والا انہاں نو کیوں فرمایا ہے ایمان اس لے لے آندا ہے جس لے سارے جہان تے اے ہوئی کم اوکھا سی علم والا کیوں فرمایا ہے جیڑا نبی شریعت دا علم وراثت جیڑا نبی شریعت دا علم وراثت چھڈ گئے سن لے آندا سی صحابہ کرام نے حضور تو سن کے اس علم نو محفوظ فرمایا ہے انہاں دی سب تو بڑی ذمہ داری اے ہوئی سی نبی دی وراثت علم والی چاہے علم ہوے شرع دا چاہے ہوے طریقت دا چاہے ہوے حقیقت دا ہر علم رسول تو لے کے انہاں سینے دے اندر بہایا محفوظ فرمایا اے انہاں دا سب تو بڑا احسان ہے جے مہر علی بنیا ہے تے انہاں دے علم دے صدقے بنیا ہے جے سیدنا امام الاولیاء بنے نے انہاں دے علم دے صدقے بنے نے جے بابا فرید بنیا ہے انہاں دے علم دے صدقے بنیا ہے اعلی حضرت بریلوی بنیا ہے تے انہاں دے علم دے صدقے ہی بنیا ہے اور سن لے سنگیا سن لے انہاں علم محفوظ کیتا ہے خالی سینے وچ نہیں اگو خلیفے بنے نے تے نبی دے خلیفے اوہی ہوندے نے جڑے نبی دا دین علم محفوظ کر کے جگ نو دین لوکاں دی دنیا بچاونی لوکاں دی دنیا بچاونی لوکاں دی دنیا بچاونی دنیا بچاونی دین کماونا اے کافراں شیطاناں دا کم ہے دین بچاونا نبی دے وارثاں تے خلیفیاں دا کم ہے ہاں اصل تے یہی دولت ہے دین والی او بول دے نہیں ہن سونے صحابہ نے یہ ہوئی کام کیتا ہے اپنی خلافت دے دور دے اندر
انہاں مقرر کرنے بندے جاؤ فلانے علاقے تسی، اور صحابہ نو مقرر کردے سن، صحابہ نو مقرر کردے سن کہ تسی فلانے علاقے جاؤ نبی دا دین سکھاؤ، فلانے علاقے جاؤ نبی دا دین سکھاؤ. ہاں جی اس دور چ اساں اس دور چ یا تے جڑے ہیں نا حکومتاں والے انہاں تے یہی فرض سمجھا ہوندا ہے بھی خبردار دین دی اگاں کوئی گل نہ کرے، انہاں تے ذمہ داری سمجھی اپنی اے کہ کوئی گل نہ کر پوے کسے پاسے. ہن جڑے مسلمان بیچارے ہیں وہ اپنی مدد آپ دے تحت ایک دوجے نو آسرا دے دے کے علم دی کوئی گل دین دی سنا لیندے نے. اس دور دی میں گل نہیں پیا کردا. ہاں جی اور نہ ہی میں انہاں دی پیا گل کرنا حضور دی نبوت دے وارث لوگ جڑے نا قربان جاواں انہاں نے فرض اپنا پہلا یہ سمجھیا سی کہ ساڈا فرض بندا ہے ہر علاقے چ نبی دے دین واسطے بندہ بھیجیے. تاں کر کے جیڑا او بندہ بھیجدے سن او علاقے دا حاکم بھی ہوندا سی تے اتوں دا فرض ہوندا سی نماز تو ہی پڑھانی ہوں. اونے نماز پڑھاونی تے سارے جگ نے آپے پڑھنی. جدو علاقے دا حاکم امام بنیا کھڑا ہوئے سلام پھیرے دے پوچھے فلانے علاقے والے کتنے نے، کیوں کہ مدینے دے تاجدار جدو نماز پڑھاندے سن تے بعد ویکھدے سن نظر ماردے سن کیڑے تے آپ نو پتہ لگا کہ فلانے فلانے نہیں آوندے. آپ نے فرمایا میرا جی کردا میں انہاں دے گھراں نو جا کے اگ لا دیاں. وہ سن منافق پیچھے پیچھے رہندے سن، صحابہ نہیں. صحابہ تے غنیمت سمجھدے سن حضور دے پیچھے کوئی نماز نصیب ہو جائے. ہائے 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 او بول دے نہیں جی. اور قربان جاواں اے نبی صلی اللہ علیہ وسلم دا منصب سی، فرض سی اللہ تعالی دی طرفوں. یہ عہدہ انہاں نوں نصیب ہویا ہے. تہاڈا فرض ذمہ داری ہے تساں دین دسنا ہے، خیال رکھنا ہے، نگہداشت کرنی ہے. ایویں حال تے نہیں چھڈ دینا. نا جی میں نبی دا فرض ہوندا ہے دین دی حفاظت کرنا، دین دسنا، ایویں نبیاں دے وارث خلیفیاں دا بھی فرض ہوندا ہے، حاکماں دا بھی فرض ہوندا ہے لوکاں دا دین دسن بھی صحیح، اونوں محفوظ رکھن بھی صحیح، او لوکاں تک پہنچان بھی صحیح. اینوں ہی خلافت نبی دی آکھدے نے. زندہ آباد. اور توجہ ہے سنگیو گلاں لمیاں ہوندیاں پیاں میں سمیٹاں. علم والے ایمان اور علم والے صحابہ علم محفوظ کیتا ہے. ہن انہاں دا ساڈے تے وڈا احسان اے ہوئی ہے کہ انہاں نبی دا علم محفوظ فرمایا ہے. جے نہ کر دے کی بننا سی؟ دو ہی تے طریقے نے. ایک طریقہ ہے پڑھن پڑھاون دا. کیڑا؟ پڑھن پڑھاون دا. ایک کے نظر پا کے علم دا فیض دے دین دا. ہن جے چار خلیفے نبی تو اے فیض نہ لیندے دوویں قسم دا تے نہ ولایت تے فقیری رہنی سی نہ کوئی عالم بننے سن. دوویں گل معلوم ہویا صحابہ دا احسان کوئی اتار سکدا ہی نہیں. اوے ساڈا مذہب نشائیاں دا نہیں ہوئے. اسی نشائیاں والا مذہب نہیں رکھدے، نہ نشئی ہیں لعنت بھیجنے نشے دے. ساڈا مذہب ہوش منداں دا ہے. ایمان نال دس اگر نبی دے صحابہ نبی دے علم دی وراثت نو محفوظ نہ کر دے
تے نہ درویشی لبنی سی، نہ کوئی عالم لبنا سی، نہ کوئی درویش لبنا سی، نہ کوئی شرع لبنی سی، نہ کوئی طریقت لبنی سی، نہ کوئی شریعت لبنی سی، نہ کوئی حقیقت لبنی سی. بول دے نہیں؟ ہاں جسے بیعت کردے نے اگلے تے خلافت دیندے نے، جسے خلافت دیندے نے تے ہاتھ ملا کے سرکار پاک صلی اللہ علیہ وسلم نے جدو شاہ علی نو بٹھایا تے ذکر دیتا ہے آپ علیہ السلام نے. ادھر ویکھ آپ علیہ السلام نے نا جی میں فقیر صوفی کردے نے، آپ نے فرمایا علی آخ لا الہ الا اللہ. انج حضور نے ضرب لائی تے نال انگلی دا اشارہ دل ال فرمایا، پتہ نہیں اس لیے علی دے سینے کی کچھ آیا ہے. اے جی وہ نہ لیندے تے کون سی سامنے لین والا؟ بول دے نہیں جی کون سی سامنے لین والا؟ معلوم ہویا صحابہ دا دین کیوں؟ ایمان اور علم والے ہیں. یہ وہ طبقہ ہے جنہوں نے ایمان اور یقین بھی اعلیٰ درجے کا رکھا ہے. حضور سرکار دا علم شریف جڑا ہے سب تو پہلا محفوظ کر کے کائنات وچ ونڈیا ہے. لہذا حضور دی پہلی امانت انہاں سب تو پہلا لئیے محفوظ کیتیے. حضور نے فرمایا اے اعلیٰ لوگ نے پہلا طبقہ میں محمد دی امت دا اے ہوئی ہے. بولو پھر سنگیا سارے صحابہ بھی فقیہی عالم یا صوفی فقیر برابر دے نہیں سن جی. کوئی انہاں وچ استاد سن، کوئی شاگرد. صحابہ وچ بھی کوئی استاد سن دے کوئی شاگرد، کوئی فیض لین والے سن کوئی دین والے جی. ہاں صدیق اکبر نو حضور سرکار صلی اللہ علیہ وسلم نے جویں اپنا مرید پہلا بنایا ہے نا ایویں دوجیاں واسطے پیر بھی بنا چھڈیا سی. یہ پھر ایک دوسرے تو لیندے سن، چھوٹے وڈیاں تو لیندے سن. یہ بھی صحیح حدیثاں وچ روایتاں وچ ثابت ہے گل. ہن انہاں وچ چار خلیفے فقیہ مجتہد ہر صفتاں شریعت بھی پوری، طریقت بھی پوری، حقیقت بھی پوری، ہر پاسوں پورے سن. او بولنے نہیں جی. چار خلیفے حضور دے عشرہ مبشرہ 10 صحابہ جنہاں نو حضور نے فرمایا ہے جنتی نے کٹھے حضور نے فرمایا سی کٹھے. کئی مقامات فرمایا، ایک تے نہیں کئی مقام. ایک بار احد تے تشریف لے گئے، ایک بار حرا تے تشریف لے گئے. وہ ہلیا پہاڑ ہلیا حضور فرماندے نے اس بدیا ہرا ٹک جاؤ، کھلو جاؤ، تیرے تے یا نبی ہے یا صدیق ہے یا شہید ہے. پھر کیوں ہلنا ہے؟ بول دے نہیں. فرمایا کیوں ہلنا ہے؟ تیرے تے یا نبی ہے یا صدیق ہے یا شہید ہے، ہلدا کیوں ہے؟ ٹھہر جا. اس لیے نبی حضور سن، صدیق اکبر سن، شہید باقی دے 9 صحابی تے دوجی روایت 8 صحابی وہ سارے ہی شہید سن. کملی والے نے اوتھے کھلو کے جنہاں نے کئی سالاں بعد شہید ہونا سی نا حضور نے اوتھے کھلو کے دس دیتا شہید نے. اگر کوئی کہے رسول کل کی بات نہیں جانتے ہو تو کل نو رونا ہے اونتری دا. نبی صدیاں بعد دیاں دس چھڑیاں تو کل نو رونا بینا. او دا مطلب ہے کل دی گل نبی نہیں جاندا، رب دے دسیوں رب دے علم دتیوں بغیر نہیں جاندا.
پھر کوئی بھی نہیں جاندا، کوئی شے بھی نہیں جاندا. جے رب نہ دے تے کوئی شے نہیں جاندا. او دے دین نال ہی جاندی ہے دنیا. رب دے دین نال صدیاں دیاں گلاں حضور نے بدل چھڈیاں نے، دل چھڈیاں نے ایمان نال. طلحہ تے زبیر بول دے نہیں. حضرت طلحہ تے زبیر کون نے؟ انہاں 10 صحابہ وچوں 10 مبشرہ وچوں نے. شہید کدوں ہوئے نے؟ کتھے ہوئے نے؟ جنگ جمل. جنگ جمل جنگ جمل وہ شالی سرکار ایک منے، اے 2 صحابہ ایک منے، اے 2 صحابہ ایک منے، شالی پاک ایک منے. ہاں جی وچوں جنگ انہاں تے نہیں سی کیتی، انہاں نہیں کیتی. صحابہ نہیں کیتی جنگ، انہاں نے حضور نے جوڑے ان سی. اختلاف ہو گیا سی، جنگاں نہیں کیتی. اما عائشہ گئے حواب ایک قبیلہ سی، حواب ایک جگہ سی، حواب اوتھوں دی گزریاں. اما پاک اونٹنی دے سوار سن، کچاوا اتو پردہ پوش کچاوا سی، او دے وچ بیٹھیاں نے. طلحہ زبیر پاک نال نے، اونٹ دے سوار نے بی بی پاک اتھوں گزریاں تے کتے بھونکے حواب دے. اما عائشہ فرماندیاں نے کیڑی جگہ ہے؟ انہاں عرض کیتی حواب. فرمایا واپس لے جاؤ، مینوں واپس لے جاؤ. حضور نے فرمایا سی اساں بیٹھیاں اساں بیبییاں حضور دے گھر دیاں. حضور نے فرمایا سی تواڈے وچوں کوئی ایک ایسی ہے جے تے حواب دے کتے بھونکن گے. او واپس کرو، مینوں تے چیتا نہیں سی، مینوں پتہ ہی نہیں لگا حضور کیتے ال اشارہ کیتا ہے. کتے بھونکے نے تے مینوں سمجھ آئی او تے میں ہی سا. واہ واہ مدینے والیا تیرے رمضان دے اشاریاں تو صدقے جاواں. ہائے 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 قربان جاواں. اما پاک جدوں فرماندیاں نے مینوں واپس لے جاؤ، میں تے غلطی کر بیٹھی ہاں. حضرت طلحہ زبیر فرماندے نے تسی چلی جاؤ گی، صلح کنے کرانی ہے پتراں تواڈیاں وچ، صلح کنے کرانی ہے پتراں، صلح کنے کرانی ہے پتراں، صلح کنے کرانی ہے. اما پاک ہوراں پھر حضرت زبیر دے طلحہ دے کہن دے اوتے صلح واسطے تشریف لے گئیاں. تے صلح ہوندیاں ہوندیاں صلح ہون لگی سی. نامراد منڈے بیٹھے سن وچ، او بد باطن لوگ بیٹھے سن، منڈے بیٹھے سن، صحابہ نہیں سن، دوجے سن فتنے باز لوگ منڈے بیٹھے سن. انہاں آپس وچ ایک دوجے نوں گالاں شکڑنیاں شروع کر دتیاں. انہاں لڑائی شروع کیتی. صحابہ بچاؤندے ہی رہ گئے. اے حقیقت جڑی فتح الباری شرح بخاری دے اندر محدث ابن حجر اسقلانی نے لکھی. خیر ادھر جانا نہیں جاندا سنگیا، جڑی گل کرنا چاہنا وا ہن دس نبی دا علم. حضور نے فرمایا حواب دے کتے بھونکن گے. اے علم کنے محفوظ کیتا؟ نبی دے صحابہ نے حضور دیاں گھر والیاں سامنے بہ کے محفوظ کیتا تے اج پہنچیا ہے. تے حضور کیوں نہ فرماؤن میرا طبقہ جڑا ہے او ایمان تے علم والا ہے. او بول دے نہیں او علم والا. ہن ادھر ویکھ انہاں دے سال ساڈا عقیدہ ایمان اونا چر جوڑ سکدا ہی نہیں جنہ چر نبی دا علم صحابہ تو نہ لئیے. عقیدے تے ایمان تو بغیر تے کوئی نجات نہیں نا. عقیدہ ایمان دا علم جڑا ہے. ہن دیکھو اساں صحابہ دے بارے عقیدہ رکھنا تے کی رکھنا ہے؟ علم انہاں لیا ہے. ہن دیکھو طلحہ زبیر ادھر شاہ علی دے مقابلے وچ جڑے شہید پے ہوندے نے، ہن کوئی کم وقت آکھن گے او نعوذ باللہ کافر مر گئے نہیں مر گئے. اس لعنتی دی زبان تے لعنت ہوئے. نبی فرما رہے نے پہاڑ تے کھلو کے حالے وقت آنا ہے، حالے اے وقت آنا ہے 30 سالاں بعد 40 سال بعد تے حضور
پہاڑ دے کھلو کے فرماندے نے پہاڑ ٹک جا تیرے تے نبی ہے صدیق ہے اور شہید نے تے طلحہ زبیر اوتھے کھڑے نے طلحہ زبیر دی شہادت شاہ علی دے مقابلے والے ٹولے چ پئی ہوندی ہے شاہ علی دے سامنے والے ٹولے چ پئی ہوندی ہے توجہ تے حضور انہاں نو پہلو ہی شہید پے فرماندے نے رسول شہید آکھن تے رسول نو منن دا دعویٰ کرن والا آکھے کافر مرے نے تے پھٹے منہ اینو آکھ تو رسول نالوں بہت علم والے بول دے نہیں جی یہ بخاری مسلم کی حدیثیں سنا رہا ہوں حضور نے فرمایا شہید نے وہ علم ساڈا علم محفوظ کر گئے نبی دے یار اہل بیت اخیار علم رسول دا محفوظ کر گئے او دی برکت نال ساڈا عقیدہ بچ گیا معلوم ہویا سونے نبی فرمایا میرا طبقہ اعلی ہے کیوں اعلی ہے کہ ایمان تے علم والا ہے ابو حنیفہ بنے امام شافعی بنے امام مالک بنے امام احمد بنے سفیان ثوری بنے امام اوزاعی بنے سعید ابن مسیب بنے جو بھی بنے اے اس علم دے صدقے بنے جڑا علم صحابہ نے محفوظ کیتا سی بول دے نہیں تا کر کے حسن بصری فرماندے نے ہن گل کراں مولا علی دے خلیفے دی گل کرن لگا چشتیاں دا دوسرا پیر شاہ علی تو بعد چشتیاں دا فیض حسن بصری تو آیا ہے حسن بصری سونا فرماندا ہے میں صحابہ نو ویکھیا ہے فرمایا انہاں دے اگے اسی انج لگدے ساں جویں کھجور دا بڑا وڈا درخت ہوئے تے او دے موڈے چ نکے نکے بچے کھجور دے ہو کھلوندے نا فرمایا انہاں دے علم دے اگے اسی آپ نو انج محسوس کردے ساں کہ او بلند کھجوراں نے اور اساں نگے نگے بچے ہاں اے تے حسن بصری دے علم دا حال دے بعد والیاں دا اوتھے کی ہوئے او بول دے نہیں ہاں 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 اتھے کوئی ریسا نہیں کوئی ریسا نہیں ہوتی جب حسن تھا ان کا جلوہ نما جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا بن دیکھے فدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آستانہ عالیہ امام آباد شریف حضور خواجہ محمد شفیع چشتی صاحب توجہ ہے بولنے نہیں ذرا ذوق بولو سبحان اللہ اور سنگیا ہن اگلا طبقہ دوسرا نبی سونے دسیا دساں دوسرا تو 5 طبقے جو حضور نے بنائے اپنی امت دے دوسرا طبقہ حضور نے فرمایا اہل البر والتقوی اور نیکی دے پرہیزگاری والے نے ہن اے نہ سمجھی پچھلے نیک پرہیزگار نہیں سننا نیک پرہیزگار انہاں نالوں ود سن لیکن اوتھے جیڑا انہاں تو مقصد سی نا او سی پہلا تساں نبی تے ایمان لیاؤ دوسرا نبی دے علم دی امانت نو محفوظ فرماؤ بس تہاڈا اے فرض وڈا ہے اے فرض تہاڈا وڈا ہے عمل دوسرے درجے دے پہلا درجہ تہاڈے واسطے علم دا ہے تساں نبی دے سینے دی ہر امانت محفوظ فرماؤ وہ فرما گئے ہن دوسرا جڑا ہے نا او دے واسطے نہ سمجھی کہ انہاں کول ایمان نہیں سی
انہاں کول علم نہیں سی، انہاں کول مقصد ہن کیڑا سی؟ علم نبی دا ہو گیا سی محفوظ، دسا قرآن جمع ہو گیا. توجہ قرآن حضرت سیدنا عثمان غنی نہیں بلکہ حضرت صدیق اکبر دے دور وچ قرآن کٹھا ہو گیا. پہلا بکھریا سی لکھت، وہ گل سمجھا جی، لکھت تحریر وچ بکھریا سی. کوئی قرآن دا ٹوٹا کسے پتھر تے، کوئی قرآن دا ٹوٹا چمڑے تے، کوئی قرآن دا ٹوٹا کسے چھڑی دے اوتے لکھیا سی، کسے لکڑی دے اوتے لکھیا سی، ٹوٹے ٹوٹے قرآن دے سورتاں، لیکن سینیاں وچ جمع سی. اوج بولیا سمجھی ذرا، سینیاں وچ جمع سی. الحمد تو لے کے والناس تک سینیاں وچ کٹھا سی. لکھت تحریر وچ وکھرا وکھرا سی، کتابت وچ پھیلیا ہویا سی، سینیاں وچ کٹھا سی. اے نہ سمجھی قرآن نبی دے دور وچ کٹھا نہیں سی، کٹھا ہے سی مگر سینیاں وچ. بولدے نہیں جے لانتی او بندہ جڑا آکھے قرآن اس لیے کٹھا نہیں سی تا کر کے ادھر ادھر ہو گیا دے، کوئی کھادا گیا دے، کوئی پیتا گیا دے. انہوں آکھا اتری دا یہ تیرے گھر دی کنک نہیں جڑی کھادی پیتی گئی ہے، بھاویں بکری کھا جائے بھاویں جیڑی مرضی بلا کھا جائے. یہ محمد کا قرآن ہے، آخری نبی آخر الزمان کا فیضان ہے، اللہ کا کلام ہے، اس کا محافظ رب رحمان ہے. لہذا اللہ تعالی نے انہوں پہلا سینیاں میں جمع کیتا ہے، پہلا محمد دے سینے میں جمع ہویا ہے، ایویں پہلا سرکار دے سینے مبارک جمع ہویا ہے. ان علینا جمعہ وقرآن، اللہ فرماندا ہے محبوبہ اس قرآن نو جمع کرنا بھی ساڈا فرض ہے اور اینو پڑھنا پڑھانا بھی ساڈا فرض ہے. قرآن جو اوے حافظو حافظ تے بیٹھے نے، ان علینا جمعہ ہے. اللہ فرماندا ہے جے میں لوکاں دے چھڈ دیندا تے پھر ہور گل سی، میں جمع کرن والا فرض رکھیا ہی اپنا ہے. تے صدقے جاواں مڑ رب تو ود کے بکری کھا گئی. وہ بول دے تینوں میں پہلا آخیا سا نشئی نہیں. حضور دس رب تو ود کے بکری کھا گئی. سینیاں وچ جمع سی، بول دے نہیں. اور اس شبہ کا ازالہ کروں جس لئے صدیق اکبر دے دور وچ قرآن نو کاغذاں وچ کٹھا کیتا ہے. ایک شکل قرآن دی بناون لگے، کٹھے کاغذاں وچ کر کے جیویں قرآن آ جائے بھئی انج بن جائے. اس لیے گواہی لیندے سن، گواہی لیندے سن جیڑا لے کے آوندا سی نا ٹکڑا تے گواہی لیندے سن کہ اسی طرح ہی حضور تو لیا گیا، اسی طرح ہی لکھیا گیا. وہ حضور تو ہاں وہ دو بندے گواہی دیندے سن کہ حضور تو ایویں ہی لکھیا گیا سی تے پھر وہ کٹ لے لیندے سن. ایتھے نہ سمجھی قرآن دے جمع کرن تے گواہی سی یا قرآن نو قرآن بناون تے گواہی سی. ہے جی پتہ نہیں سی، دو بندے گواہی دیندے سن دے آندے سن قرآن تے پھر انہاں نو پتہ لگدا سی قرآن ہے. نا یہ کفر ہے، کفر ہے، کفر ہے. وہ گواہی اس شاید ہی لیندے سن، دو گواہ یہ گواہی دیندے سن کہ محمد مدنی نے خود لکھایا ہے. حضور دے لکھاون تے گواہی ہوندی سی، قرآن ہون تے گواہی نہیں سی ہوندی. بول دے نہیں. یہ وہ نقطہ ہے جو فتح الباری سے سمجھ آیا ہے، بخاری کی شرح سے اوتھے ان نہیں کیتا. اگر کوئی سمجھے معاذ اللہ قرآن کو قرآن ثابت کرنے کے لیے دو گواہوں کی ضرورت تھی، کافر ہو جائے گا. قرآن دو گواہوں نال قرآن نہیں بن سکتا.
قرآن پوری امت دے اتفاق نال بنیا ہے. صحابہ دے اتفاق نال رسول دی زبان تو نہ محفوظ کیتا ہے. بول دے نہیں جی. شاہ علی حافظ سن, صدیق اکبر حافظ سن, فاروق اعظم حافظ سن, حضرت عثمان حافظ سن, حضرت علی حافظ سن, حضرت جناب جی ان میں سے ایک صحابی کا نام لینا چاہتا ہوں, حضرت ابن ابی زید انصاری. بشیر ان کا نام تھا, بشیر بن ابی زید انصاری. یہ بھی ان خوش بختوں میں سے ایک ہیں جنہوں نے رسول اکرم کے دور میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم کے منہ مبارک سے قرآن یاد کیا. بول دے نہیں جی. یاد بتھیریاں کیتا سی, ہون واری سی لکھن دی. بھی حضور نے لکھوایا ہے. یا علی یا نبی یا نبی. توجہ ہے. تھوڑی جی موٹیاں گلاں ہن میں کیتیاں نا. ہائے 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 ہائے. ہوں اتوں یہ بھی پتہ لگ گیا کہ وہ علم والے کیوں سن کہ علم قرآن ہے تے قرآن انہوں ہی بچایا ہے. ہائے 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 ہائے. بس موٹی گل ہے. ہوں پتہ لگا حضور نے انہوں نے ایمان اور علم والا کیوں آخیا ہے کہ جویں حضور نو ویکھ کے منیا کسے منیا نہیں تے قرآن علم سی تے اس علم نو محفوظ کنے کیتا مصطفیٰ دے یاراں نے. حضور نے تاں فرمایا میرا طبقہ صحابہ دا ایمان والا بھی ہے تے علم والا بھی. حضرت صدیق اکبر دے دور وچ پھر کٹھا ہویا ہے, کٹھا کر کے لکھن واسطے کٹھا ہویا ہے, پھر کٹھا لکھیا گیا ہے. پھر حضرت عثمان دا دور جدو آیا ہے تو پھر ذرا اختلاف ہو گئے, ون سبنی قرات وچ پڑھدے سن, لڑائیاں پہن لگ پیاں. جس لے بے سمجھاں کول گل آوندی ہے نا, بے سمجھاں کول گل آوندی ہے اس لے پیٹ پٹھا بہ جاندا ہے. بول دے نہیں. حضور دے صحابہ نہیں سن لڑے, بے سمجھا کول جس لے گل آئی اس لے لڑائی بن گئی. پھر حضرت عثمان نے فرمایا جی کرو دوسرے قرآن سارے کٹھے کرو تو شہید کر دو. ایک قرآن نبی کی بولی پر جو اترا ہے, کیونکہ حضور قریشی سن, دوسرے عرب دیاں بولیاں فرق ہے سی. فرمایا قرآن تے نبی دی زبان دے اتریا ہے نا, قریشیاں دی زبان دے اتریا ہے تے قریشیاں دی رہن دیو, باقی شہید کرو. کیوں؟ تاکہ امت لڑ نہ جاوے, لڑ مر نہ جاوے. اوے معلوم ہویا اوے حضور دی امت چ اتفاق رکھنا کوئی اتنا عظیم چیز ہے, اتنا عظیم چیز ہے کہ دے پیچھے صحابہ نے قراتاں شہید کر کے جلا کے تے مسجد نبوی دے سین وچ مولا علی دے مشورے سمیت انہوں نے شہید کر کے دفن کر چھڈیا. کیوں؟ کہ امت لڑے نا, امت لڑے نا. قرآن تے انہاں نو کٹھے کرن آیا ہے. ہائے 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 ہائے. او میں حیران ہونا. راتی بھی گل کی, پرسوں بھی گل کی, اج بھی کرنا کراں. اور سنگیا ایک ہے دو کو لڑاؤ حکومت کرو, ایک یہ منصوبہ ہے دو کو لڑاؤ حکومت کرو. ایک یہ منصوبہ ہے دو کو لڑاؤ حکومت کرو. ایک یہ منصوبہ ہے اور دو لڑدیاں نو ایک بناؤ تو پھر حکومت کرو. ہائے ہائے ہائے. فراؤنا کتیاں کمینیاں لانتیاں دا کام ہے, دو کو لڑاؤ حکومت کرو. پر محمد دے غلاماں دا کام ہے لڑدیاں نو ایک بناؤ پھر حکومت کرو. اے عمر بن خطاب ورگیاں دا کام ہے. نعرہ تکبیر. فرنگی کتا لڑدے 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 ونڈدے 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 اج سال نو پہنچ گئے ہن آندے نے فلانے نو تے بڈھی بھی ووٹ نہیں دیندی.
فلانا ووٹاں دے کھلوتا ہے انہوں بڈھی ووٹ نہیں دیتا. میں کہ تہاڈیاں برکتاں نے لکھ دی لعنت. بڈھی ووٹ یعنی یہ مطلب ہے لڑاؤندیا آخر گھر دے اندر بھی آ گئے جے میاں بیوی نو منجا ایک کردا ہے او لعنتیا تو منجے وکھرے کرا چھڈے نہیں. او صدکے جاواں تیرے ملک چلاون تو او کنجرا اے دے نالوں نہ ہی چلا چنگا. او سنگیا لڑا کے اپنی حکومت قائم رکھنا یہ فرعونوں کا کام ہے اور لڑدیاں نو برا بنا کے رکھنا یہ محمد پاک کی حکومت کے غلاموں کا کام ہے. ایک تنظیم بنی جماعت بنی فلان بنی سیاسی بنی غیر سیاسی بنی مذہبی بنی ٹولے کردیا ونڈدیا اے سب تک لے جانا. اے آخنا فلانی تنظیم فلانی پارٹی فلانی ایک رجسٹر ہونی ایک مکی دوجی ایک بن گئی ایک نو پاڑ کے 2 4 10 بنا دیا اسی طرح حکومت قائم رکھنا. اے فرعون دا کم ہے. وجعل اہلها شیعا. اللہ فرماؤندا ہے فرعون نے اپنے ملک والیاں نو ٹولے فرقے تے گروہاں دے اندر پارٹیاں میں تقسیم کیتا سی. فرعون نو پتا سی جے ایک ہو گئے تے میری خیر نہیں. جیڑا ہوندا نا کمینہ دشمن وہ کوشش کردا ہے بھرا لڑن. کیوں لڑن گے تے وکھرا کٹاں گا چھتر پھیراں گا تے ہر ایک کھا کے تے آکھے گا دوجا آکھے گا مینوں کچھ نہیں آکھنا اینوں ہی پھیر دو. انہیں آکھنا بالکل میں تیرا تے بھرا ہاں. جس لے اونوں چھتر پھیر لینا پھر اگلے والا ہاں بھی تو سیدھا ہو. وہ کہندا سر تسی تے بھرا نہیں سی آکھیا. وہ کہندا کدی کمینیاں دے بھی بھرا ہوندے نے. چل لما بہت چھتی کر بھرا بندا پھرنا تو مامے خان. توجہ نہیں فرمائی گئی. اتنا کر کے نگے فرنگیاں نے ملک ونڈ کے مارے نے کنجرا نے. ہائے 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 اندازہ لگاؤ قرآن اللہ کی کتاب ہے. میں پوچھنا بس مولویاں تو قرآن مجید نسخے دوسرے کیوں جلائے گئے سن؟ قرآن نو جلانا گوارا کیتا ہے پر امت نو لڑانا گوارا نہیں کیتا. ہائے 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 بول امرے. اگر میں اس موضوع تے بولاں ریچاں لا دیا لیکن کی کراں میرا موضوع اگو رہندا ہے پیا وقت تھوڑا ہے. بولنے نہیں جے 10 ایمان نال قرآن کے نسخے چلانا شاہ علی مشکل کشا سمیت تمام صحابہ نے اتفاق کیا. انہاں آخیا اکو قریش والی زبان والا قرآن رہن دیو جڑا اج تواڈے ساڈے کول ہے. انہاں آخیا باقی جڑی زباناں والے نا وہ سارے شہید کر دیو. کیوں آخے اے لغتاں والا قرآن شہید کرنا آسان ہے حضور دی امت نو لڑدیاں ویکھنا ہے بہت مشکل ہے. قرآن تے آیا ہی امت رسول نو بچان ہے تے امت رسول گواہ بیٹھے تے مڑ قرآن دا کیڑا فائدہ. بول دے نہیں تاں کر کے ادھر دیکھو ایک اعتقادی اختلاف ہوتا ہے ایک سیاسی اختلاف ہوتا ہے ایک فقہی اختلاف ہوتا ہے. اعتقادی دے سیاسی اختلاف حرام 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 لعنت لعنت لعنت. فقہی اختلاف جنہوں کہندے نے اس کی اجازت صرف رکھی گئی لیکن اس کی تحمد نہیں کی گئی اس کو سراہا نہیں گیا اس کی تعریف نہیں کی گئی. فقہی اختلاف جیسے فقہ شافعی ہے فقہ حنبلی ہے فقہ مالکی ہے فقہ دے اختلاف جائز رکھے گئے لیکن تعریف ہوتی نہیں ہوئی. بول دے نہیں جی ہاں تعریف نہیں.
میرا ایک پورا موضوع ہے. فحاشی اور بے حیائی کا رونا رونے والے اگر اپنے گھر میں جھانک لیتے تو شور مچانے کی نوبت ہی نہ آتی.